السلام علیکم جی، ساریاں توں پہلے اپنا تعارف کروانا جی۔ جناب، میرا ناں جناب شفقت حسین بھٹی۔ میں جناب تحصیل پنڈی گھیب، نال ہی اک چھوٹا جیہا پنڈ ہے شہباز پور، اوتھوں جناب اسی تشریف لے کے آئے اور پورا قافلہ لے کے آئے تے اج ماں بولی دیہاڑے دے سلسلے وچ۔ اور جناب، بڑا ہی ایہہ حق ہے کہ سانوں ایہہ دتا ونجے، اور سپریم کورٹ، ہائی کورٹ نے فیصلے دے باوجود وی سانوں ساڈا ایہہ حق نہیں دتا گیا اج تک۔ اور اسی منگ کرنے آں حکومت کولوں کہ سانوں ساڈی پنجابی زبان دتی ونجے۔ اقوام متحدہ دے چارٹر دے مطابق وی سانوں اپنے بچے نوں بنیادی تعلیم جیہڑی اوہ اپنی زبان وچ دیون دا حق ہے، اسی حق رکھدے ہاں۔ اور دوجے جناب، ایہہ سارے پنجاب دے اندر جنے وی ساڈے علاقے نیں، چنیوٹ، فیصل آباد، ملتان، بہاولپور، گجرات، جتنے وی علاقے نیں، اوہ سارے پنجابی نیں اور سارے پنجابی بولدے نیں، سمجھدے نیں، اور سانوں اس چیز تے مان ہے اور فخر ہے کہ اسی پنجابی ہاں، اور انشاءاللہ اسی پنجاب اور پنجابیت واسطے ساڈی جان وی حاضر ہے۔ تے جیہڑی نویں آؤن والی پیڑھی ہے، جیہڑے نویں ینگسٹرز نیں، جی۔ جیہڑے نوجوان نیں، جی، جی۔ خاص طور تے جیہڑے کالجاں، یونیورسٹیاں دے سٹوڈنٹس نیں، جی، جی۔ انہاں دے لئی کوئی خاص پیغام دیو گے؟ جی سر، بالکل۔ سر، اج کل دی جنی وی ایڈی ینگ نیشن ہے، انہاں واسطے ایہی پیغام ہے سر کہ اوہ اپنے کالج، سکول، یونیورسٹی دے اندر اپنی ماں بولی پنجابی آ، سپیشلی جناب انہاں حق بننا کہ اوہنوں ساں اک آدر دین، اک مان دین۔ اس توں بعد سر اوہ اپنے گھراں وچ وی اور اپنے جتنے وی حلقہ احباب ہے، دوست یار نیں، انہاں ساریاں نوں ماں بولی پنجابی دی تبلیغ کرن، تاکہ ایڈی اس پنجابی زبان ایسا پروموٹ کیتا ونجے کہ تاکہ ہر جگہ تے پنجابی پنجابی ہو ونجے، کیونکہ ساڈے تے کجھ دوسریاں زباناں مسلط کیتیاں گئیاں نیں۔ اسی انہاں دے وی خلاف نہیں، اسی ہر بولی دے، اسی انہاں دی تابعداری کرنے آں، اسی انہاں نوں مننے آں، لیکن ساڈا جیہڑا حق ہے پنجابی، اوہ سانوں ملنا چاہیدا ہے۔ بہت مہربانی۔